خلق کائنات نے ارشاد فرمایا ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا وہ لوگ جڑے یتیماں دا مال کھاندے نے ظلم دے نال زیادتی دے نال وہ مال نہیں کھا رہے فرمایا وہ اپنے پیٹاں دے وچ اگ با رہے ہیں وہ ایویں ہے کہ جویں وہ اگ کھاندے پے نے اج وہ اگ کھاندے پے نے کل اگ دے وچ ہو جان گے